آپ جدو اسلام لے آئے نے جبریل امین امام الانبیاء آقا نامدار مدنی تاجدار سرور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اندر حاضر ہو کے عرض کر دینے یا رسول اللہ رب ذوالجلال تانوں سلام پیش کر داوے اور تمام جڑے آسمان دے فرشتے نے وہ مرد اسلام لے آن دے خوشیاں منا رہے ہیں. سبحان اللہ. میرے آقا نے سلام نے ارشاد فرمایا سرکار نے سلام نے ارشاد فرمایا میرے آقا نامدار مدنی تاجدار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جدو قیامت دا دن ہوئے گا قیامت دا دن حق جڑا وے سب تو پہلا آکے میرے عمر بن خطاب دے نال مصافہ فرمائے گا. سبحان اللہ. عمر بن خطاب رضی اللہ تعالیٰ آکے مصافہ فرمائے گا اور آپ مصافہ حق کیوں نہ کرے آپ حق گوشن دنیا اسلام ترے کے آپ نے ہمیشہ حق دا ہی ڈنکا بجائے آپ نے حضور صلی اللہ علیہ وسلم دی غریب امت تے ظلم نہیں کیتا. آپ دا دور حکومت سی حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ جدو بادشاہ بنے نا مفصل حالات انشاءاللہ کے لئے جو میرے سنگا وقت ہو گیا ہے آخری گل آپ جدو بڑے نا بادشاہ تو آپ دے دور دے اندر زلزلہ آیا آپ دے ہاتھے درہ سی آپ نے اس طرح ہاتھے درہ مار کے تھلے مارے نا زمین تے درہ جدو زور دے ماریا اور فرمایا زمین 10 عمر نے تیرے تے کیڑا انصاف نے کیتا حرکتیں کیوں آئی ہیں آج دے بغیرت اور بے شرم حاکم بھی آخدے نے اور زمین 10 ہزار تیرے تے کیڑی بغیرتی نہیں کیتی. ختم نبوت تے جڑا پہرا دین آلے سن اسا انہوں نے ممبر رسول تو اسا چکے اور مسلح تو اسا چک کے لے گئے سید آدم اسا ماریا سید آدم سولیاں تے اسا ٹنگیا اور زمین 10 تیرے تے کیڑی بغیرتی نہیں کیتی تجھے تھوڑی کیوں ہلی زیادہ ہلی سی. ادھا یورپی یونین راضی کرن واسطے صدارت نے بھی سولی چاڑ چھڑیا ہے اج دے بغیر تے بھی آخدے نے لیکن قربان جاواں محمد عربی دے تعلیم یافتہ بھی آخدا سی او زمین 10 عمر تیرے تے رہ کے کیڑا انصاف نے کیتا حرکت وچ کیوں ہے. سبحان اللہ. اج دے بے شرم بھی آخدے نے کہ زمین 10 تیرے تھوڑی کیوں ہلی ہے تیرے تے کیڑی بغیرتی نہیں کی. حضور صلی اللہ علیہ وسلم نے غریب امت دا حق کھانا کھا کے پھر آخنا اسا مدینے دی ریاست بنا رہے ہیں لکھ لنا تانوں کنجرو شرم نہیں ہوندی نہ لینا یہ مدینے دی ریاست بن رہی ہے. مدینے دی ریاست وچ ایسی کہ جڑا حضور صلی اللہ علیہ وسلم دے دین تے پہرا دے ہن چک چک کے ممبراں تو تے مصلا تو جیلاں کر تو نہیں آنا پترا مرن دی دیر ہے صبر کرو اکھ بند ہون دی دیر ہے ایتھے تساں جیلاں بند کردے ہو کہ رب دی بھی جیل ہے اوتھے جدوں فرشتے سوٹا لے کے دوبارہ تے 5 سال سٹن گے نا او دے پوچھن گے کہ دسو لانتیو کن جاگدے سے مدینے دی ریاست بنا رہے ہیں. حضور صلی اللہ علیہ وسلم دے دین تے پہرا دیندا سی تساں اوتھے نوں مارے سی اج دسو اج تانوں کون بچائے گا. اوتھے کافراں تے منافقاں نوں راضی کیتا سی لیکن او جڑے بولتے سن او رب رسول نوں راضی کردے سن. سبحان اللہ. بے شک اس واسطے سور نے حضور صلی اللہ علیہ وسلم دی امت دے غدار نے چور نے ڈکیٹ نے بےفام نے ظالم نے غاصب نے بدخی نے درندے نے حق کے درندہ تو بھی گندے نے قسم خدا دی کر کے بے شک حق کے حق ساڈی قومیت مدینے دی ریاست میں پڑھ رہی بالکل مدینے دی ریاست بن سی صبر تک کرو. آج کل رولا پیا ہے جی ویکسین لواؤ جی ویکسین ہی ہے جی ویکسین لواؤ. میں کہا جناب ویکسین لواؤ گلاں دو ہی نے حکومت نے کہا جڑا ویکسین نہیں لوائے گا او دی سم بند. میں کہا جناب ویکسین نہیں لواؤ گے سم بند جے ویکسین لوائی سو 2 سال بعد سا بند. دسو نادرا جانا ہے یا قبرستان جانا ہے کیڑے پاسے جانا چاہندے ہو نادرا یا قبرستان. ویکسین مانگی میرا نے مابیو دین جبر نہیں اخلانا تے میں کہ کنجرو دین جو جبر نہیں تے تساں اے کیوں پھڑ پھڑ کے لوگوں نوں ویکسین تو نہیں آندے لوکی جو نہیں لواندے ایڈے میں کہ تسی خیر خواہ دے پتر کھاوندے ہو بے ایمانو اساں خیر خواہ ہیں. مسجد نوں تساں ٹی وی دا بل پایا مسجداں دے بل معاف کوئی نہیں ہے ساڈے خیر خواہ بنے کھوتے اساں اسلام دے خیر خواہ ہیں اساں انسانیت دے خیر خواہ ہیں. میں کہ کرے ویکھیا بھی اے بیوہ ہے اینوں بل معاف کر دئیے جو دی بیوہ ہوے جدوں بندہ اودا زندہ سی او تو 300 بل لمدا سی جدوں بندہ مر گیا 4000 بل آنا خیر خواہ
مدینے ریاست نہیں ہوتی دعا کر مولا تعالیٰ جل شانہ انہاں ظالماں کو پناہ عطا فرما آگے انشاءاللہ کمال